السلام علیکم جی. ہاں جی میرا بڑا بیٹا عبداللہ اشرف او ہے جی سمیع اللہ اشرف تے پہلے تو عارف ایک ویڈیو تے انہوں بھیجی ہوئی سی پہلا چینل بنایا سی ان دے تے ان دے تے ماشاءاللہ اپنی فیملی دا میں سارے دا تعارف کرایا ہوا وا تے اے نے جی میرے بیٹے میرے نال کم تے آئے نے تے میں صحیح وال ٹرک اڈے پھردا پیا وا ٹرک کڈا وا جی آ چائے کا کھوکھا لگا ہوا آ ساری ورک شاپ ہے جتنے ابھی کام کرتے ہیں اجے آئے نہیں ہے نائک سارے آدھے ہیں تو پھر ان شاء اللہ اوپر جا کے کام شروع کرتے ہیں. یہ جی میرا چینل ہے عبداللہ اشرف بلاگ دو نام تو یہ جڑا وا لائک کر دینا تو سبسکرائب کر دینا تو شیئر کرنا مہربانی آپ کی. یوٹیوب فیملی جڑے میں انہوں کے اگر ریکویسٹ کر رہا ہاں مہربانی. اللہ کا شکر ہے کہ جب دوسرے کو دے دو آپ ماشاء اللہ.